صحابہ نماز دا خیال رکھیا نے کسے بدلہ لینا میں محمد حاضر صلی اللہ علیہ وسلم ایک بندہ کھڑا ہویا اندر میں بدلہ لینا ایک جنگ دے موقع دے تو سامنوں چھڑیاں ماریاں سن آقا فرماتے ہیں آ جاؤ اپنی چھڑی ہاتھ دے اندر دیتی ہے اے بدے آوی دے اندر سونے جدوں تو سامنوں چھڑیاں ماریاں سن میرے کفن دے بدن دے کپڑا نہیں سی اپنا جبہ اتارو میں مارنا چاہنا بلال بیٹھے ہوئے نے اور جس بلال نے میرے نبی دی خاطر مارا کھاتیاں نے اور جس بلال نے نبی پاک دی خاطر گولیاں تے لیٹنا گوارا کر لیا نے بلال کہندے نے نہ ماری نہ ماری منو مار لے نبی پاک نو چھڑیاں نہ ماری تیرے سر تو باپ دا سایہ اٹھ جاوے گا تیرا باپ دنیا تو ٹر جاوے گا کتنے بیٹھے ہو جنہاں دے ماں باپ چلے گے آج بھی عمر بڑی ہو گئی ہے لیکن ماں باپ دا پیار بھی تے یاد آندا رہے خوشیاں دے مولا کھڑ کے آوے لیکن کھڑکان والا نظر نہیں آ رہا آقا فرماتے ہیں فاطمہ کون ہے آکھیا اللہ دے نبی باہر دروازہ کھٹک دا کھٹکان والا نظر نہیں آ رہا آقا فرماتے ہیں بیٹی پیاری دل دا ٹکڑا اے کوئی عربی نہیں جڑا باہر کھڑا رہنا جس گھر دے اندر جاندا وے اس گھر دے اندر اجاڑ پا دیندا وے نہیں دیندا کہ بچے چھوٹے نے باپ فوت ہو گیا تے بچے یتیم ہو جان گے آسدے واسدے گھراں دے اندر اجاڑ پا دین والا اے باہر ملک الموت کھڑا وے حضرت جبریل کہندے نے سونیا آخری ویلا وے ملک الموت کھڑا وے آقا فرماتے نے اجازت دے ملک الموت اندر آیا اندر سونیا میں تانوں تکلیف نہیں دینا چاہتا رب کائنات کا حکم رہنا جتے رہ لو یا اللہ کی ملاقات کر لو آقا فرماتے ہیں تو اپنا کام کرنا اللہ کی ملاقات کرنا چاہنا لوگوں روح نکلن لگی ہے میرے پاک پیغمبر فرماتے ہیں پانی دے ہونا تھوڑا جہا پانی دیتا جاوے سیدہ نے پیالہ رکھیا وے آخری دن مسلمانوں ایک گھڑیاں ساڈے تیری آن والیاں نے آقا نے پانی پایا تے میرے آقا اپنی پیشانی تے پانی لایا وے سیدہ فاطمہ رو پئیاں آندیاں نے ہائے واقعہ با ابا ہو آج میرے پاپا نو کتنی تکلیف ہو رہی ہے ہائے واقعہ با ابا ہو آج میرے ابو کتنیاں بے چینیاں دے اندر نے ماں باپ بیٹھے نے بتا دینا بیٹیاں دے کولوں ماں پیاں دیاں تکلیفاں نہیں جے ویکھیاں جاندیاں اور اکثر میں ویکھیا وے باپ دی چار بھائی گھر پئی ہووے نا تے بیٹیاں پھڑ لیندیاں نے تے روندیاں نے نا لے کے جایا جے ساڈے بابے نو لے کے نہ جایا جے انہاں نو پتہ ساڈے ناز اٹھاوے تے باپ اٹھاندا وے بیٹیاں دے نخرے باپ اٹھاندا وے میرے آقا علیہ السلام فرماندے نے آیا نماز دا خیال رکھیا جے میرے آقا دا ہاتھ اٹھیا وے اللہم بالرفیق الاعلی میرے آقا دا ہاتھ زمین وال آیا تے سیدہ امی عائشہ فرماندیاں نے فاطمہ انج لگدا جویں اج یتیم ہو گئی ہے انج لگدا نبی پاک رحمت فرما گئے نے انا للہ و انا الیہ راجعون سیدہ فاطمہ رو رہیاں نے سیدہ امی عائشہ رو رہیاں نے میرے آقا دے صحابہ نو کھڑکی کھول کے دسیا گیا آکھیا صحابہ آمینہ بلال دنیا تو رحمت فرما گئے نے صحابہ مسجد دے اندر پہ روندے نے لوگوں کے پیغام رب دا وے
کولوں کوئی نہیں جے بچ سکدا میرے ابیرا اس گل دا تو بندیا امان کرنے تیرے نال دے بے بہا ٹر گئے ہاتھ پیر مارے گئیاں زندگی لئی کئی زور لا ٹر گئے ایسا موت کسے نو نہ چھوڑ آئے گدا ٹر گئے بادشاہ ٹر گئے یار قرآن پیا دسدائے انبیاء ٹر گئے مصطفیٰ ٹر گئے آج مسجد دے اندر اعلان سننا مینا فلاں دا بیٹا فلاں ٹر گیا وے ایک دن آنا میں تیرا تے میرا اعلان مسجد دے سپیکر اندر کر دیتا جائے گا ساڈے تے وی یہ پیغام رب دا آن والا وے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا غلام حضرت ابو بکر آئے نے اینڈ چادر ہٹائیے تے ابو بکر دیاں اکھاں پر سجاندیاں نے آندے نے سونیا سفراں تے نال جاندے نے اللہ دے نبی مینوں کلیاں چھڈ کے ٹر گئے میں فاطمہ نو کیویں چپ کراواں میں ایسا نو کیویں چپ کراواں اے مارا ربیع الاول دا دن سیدہ فاطمہ بھی رو رہیاں نے 4 دناں تو بعد میرے آقا نو حجرہ ایسا دے اندر میرے ابیرا دفن کیتا گیا میرے آقا دی ایک اونٹنی ہے اونٹنی جیڑی ہے کدی مدینے دیاں گلیاں اندر تے کدی گھر جاندی ہے 15 دن گزرے نے اونٹنی آقا نو لبدی مر جاندی ہے میرے آقا دا غلام بلال مدینہ چھڈن لگے نے حضرت ابو بکر فرماندے نے بلال نہ جاویں مدینہ چھڈ کے نہ جاویں آمینہ بلال چلے گئے نے اذان پڑھے گا نبی پاک دی یاد تازہ ہو جائے گی بلال فرماندے نے جدی خاطر میں اسلام قبول کیتا جینا آج مینوں مصطفیٰ دے چہرے والا آج مدینے دے اندر نظر نہیں آ رہا آمینہ بلال نظر نہیں آ رہے تے میرا مدینے دے اندر ہونا دل نہیں لگدا حضرت بلال چلے گئے نے حضرت علی سیدہ فاطمہ نو بٹھایا وے علی فرماندے نے فاطمہ آج 6 مہینے گزر گئے نے آمینہ بلال چلے گئے نے میں تینوں کدی ہس دیا نہیں دیکھیا سیدہ فرماندیاں نے علی میرے سر دے تال جنہاں دے ماں باپ ٹر جاندے نے انہاں دے چہریاں تے ہاسے نہیں آندے میری مجلس اندر جنے بیٹھے نے کسے دا باپ فوت ہویا کسے دی والدہ فوت ہوئی ہے نا آندے نے حضرت جی اسا اپنے ہاتھاں دے نال اپنے ماں باپ دیاں قبراں کڈیاں نے اس ماں دے چہرے تے مٹیاں پائیاں نے جدا چہرہ دیکھ کے سارے دکھ بھول جاندے سن اج کئیاں نے اپنے موبائل دی سکرین تے اپنی ماں دی تصویر لائی ہوئی ہے اپنے باپ دی تصویر لائی ہوئی ہے تے روندے تے آندے نے حضرت جی ماں باپ ٹر جاون تے بندہ رول جاندا رے جنہاں تے ماں باپ ٹر گئے نے باپ مرے سر ننگا ہوئے تے ویر مرن گل کھالی ماں باج محمد بخشا تے کون کرے رکھوالی میرے ابیرا ہتھی دفن جنانو کریے تے لتھیے آسونا دی موت کولو جے بڑے بڑے انبیاء نہیں بچ سکے ایسا موت کولو بڑے بڑے فقہاء نہیں بچ سکے ایک دن آن والا ہے موت کا پیغام ساڈے تے بھی آ کے رہنا ہے آج بندہ بے پرواہی دے اندر حضرت جی دیکھی جائے گی جدو موت آئے گی کی دیکھنا چاہنا ہے جدو آسمان دے رب کے فرشتے تیرے چہرے تے تھپڑ مار دے ہون گے گناہگارا رات نو بے فکری دی نیند سون والیا اینج فریدا کے
سن